دا مستقبل خدا تابناک روشن اور منور فرمائے. قرآن دا نور خدا انہاں دے سینے وچ نازل فرمائے. انہاں دے اساتذہ کرام اور انہاں دے ملتزمین جتنے میرے نال بیٹھے ان چودھری صاحبان نسل در نسل اس ادارے دی خدمت کر رہے ہیں. حضرت صاحب دے نال وابستہ اللہ انہاں دی خدمات رو اعزاز پذیرائی عطا فرمائے. اس خدمت دا بدلہ خدا کو جہان وچ نصیب فرمائے. سارے دعا کرو بیمارن یہ بھی بیمارن خدا انہاں دی بیماریاں دور فرمائے. خدا انہاں دا سایہ اس ادارے پر تا دیر سلامت رکھے. انہاں نال تعاون کرنے والے اندرون ملکن یا بیرون ملکن یا اس علاقائی سطح تے جتنے بھی انہوں خدا سب دے مال وچ جان وچ حفاظت نصیب فرمائے. ایمان دی خدا حفاظت نصیب فرمائے. خدا مقبوضہ کشمیر و آزادی نصیب فرمائے. تمام عالم اسلام دے مسلمانوں کو خدا اتفاق نصیب فرمائے. خدا سب نو دائمی عزت وقار بہار نصیب فرمائے. اللہ تعالیٰ تساں سارے نو اس ادارے دی عزت نال وابستہ رکھے اور ادارے نو خدا کامیابی اور کامرانی نصیب فرمائے. اس ادارے دے انتظامات کرنے والے اور اساتذہ کرام خدا انہوں نے دائمی عزت نصیب فرمائے. خدا سب کو اتفاق اور اتحاد نصیب فرمائے. وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین. حضرت صاحب سے دعا کرو خدا حضرت صاحب کے درجات بلند فرمائے. انہوں نے قائم کیتے ہوئے ادارے جدھر جدھر بھی ہیں تمام ادارے نو خدا کامیابیاں نال ہم کنار فرمائے. اور اس پڑھن والے بچے انہوں دا مستقبل تابناک بھی فرمائے تو روشن بھی فرمائے. فقد اللہ ان اللہ